ماموں جی، اوہ بابے ہوری لکھدے نیں، آ بندہ جدوں بڈھا ہو جاندا اے، جی ہاں۔ آ وڈیرا ہو جاندا اے، ہاں جی۔ تاں بہہ کے سوچدا تاں ہے نا، میں ساری زندگی کی کیتا اے؟ اوہ میں دنیا کمائی اے یا دین کمایا اے؟ تے بابے ہوراں وی اک دن نا بہہ کے شامیں سوچیا۔ تے سوچ کے فیر دسدے نیں میں کی کمایا۔ تے بابے ہوری آہندے نیں، جھڑ گئے نیں شان گمان دے کھمب۔ ایہہ جوانی جیہڑی اے نا، ایہہ ختم ہو گئی، بڈھا ہو گیا۔ صحیح گل۔ آہ کھمب جھڑ گئے جوانی دے۔ جی، نہیں۔ او جھڑ گئے نیں شان گمان دے کھمب، ہاں۔ وانگ بوٹ دے ہو کے بہہ گیا میں۔ بہہ گیا۔ بہہ گیا۔ سڑکاں سکھاں دیاں ویکھ کے رہیا ٹردا۔ ہاں۔ او نہیں سی پتہ راہ دکھاں دے پے گیا میں۔ پے گیا میں۔ آ سنبھالدا رہیا دنیا دین دوویں۔ دوویں۔ او سچ پچھو تے دوواں توں رہ گیا میں۔ رہ گیا میں۔ او قصور مند نوں آس سی جنتاں دی، پر گھر دوزخاں دے لہہ گیا میں۔ لہہ گیا۔ تے اللہ کلا سی کن زن دی جوں اندر۔ جوں اندر۔ او کلے آکھیا انج درجات کوئی نہیں۔ بے شک۔ اپنے نور تے ہویا فیر آپ عاشق۔ عاشق۔ اودوں دن کوئی نہیں تے رات کوئی نہیں۔ واہ۔ اپنے نور دا رکھیا سو ناں احمد۔ احمد آئے تے رہی ظلمات کوئی نہیں۔ فیر دوواں نے رل کے گیت گائے۔ آ کون آہندا حمد تے نعت کوئی نہیں۔ بالکل۔ اک نے حمد گائی تے اک نے نعت گائی۔ واہ۔ ایہناں گیتاں دے بنا نجات کوئی نہیں۔ او صدقہ محمد دا میں تے منگ کھانا، میری ہور سردار اوقات کوئی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، لقمان صاحب۔ اوہناں نے آکھیا، جے کر ویکھاں تیرے کرم ولے، کوئی عمل میرا اوس تل نہیں۔ وے جنا کو میرے عمل نیں تے کجھ وی نہیں نا، توں تاں کرم ای بڑا کیتے آ۔ صحیح اے۔ آ رزق پیا دینا، ریلاں پھیلاں ہوئیاں نیں، سارا کجھ پیا دیندا رب۔ بالکل۔ جے کر ویکھاں تیرے کرم ولوں، کوئی عمل میرا اوس تل نہیں۔ پانی اگ، ہوا تے رزق وافر، اک ساہ دا مالکا مل نہیں۔ واہ جی۔ بے شک۔ ماشاءاللہ۔ اک ساہ نہ آوے، کوئی خرید سکدا اے؟ آ پانی، اگ، ہوا تے رزق وافر، اک ساہ دا مالکا مل نہیں۔ کسے صفحے تے 70 نہیں نیکیاں دی۔ اوئے ہوئے۔ آ میری عمل کتاب نوں تھل نہیں۔ کردار جو وی ہن سردار میرے، تینوں مالکا کوئی وی بھل نہیں۔ بھل نہیں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ او رب کولوں تاں نہیں کجھ چھپیا۔ بالکل، بالکل صحیح۔ تے اوتھے فیر درویش لکھدا اے، مہرباناں سلطاناں تے ذیشاناں، وڈے کرم کمائے نی بھلا ہووی۔ واہ۔ ایہہ ککھاں وچ پئے رلدے سن بخت میرے، ککھوں لکھ بنائے نی بھلا ہووی۔ واہ۔ تے کلر شور سی زمین میری، واہ۔ اتے بوٹے کرماں دے لائے نی بھلا ہووی۔ واہ۔ تے پتہ سب سردار نوں کیتیاں دا، پردے فیر وی عیباں دے پائے نی بھلا ہووی۔ انجے گل اے۔ تے بابے ہور آہندے نیں، ستا اٹھ کے کوئی نہیں خوش ہوندا۔ آ بڑے ستے جگا کے ویکھیا اے۔ واہ۔ او کتے جیہا کوئی وفادار نہیں جے ٹکر سکا وی پا کے ویکھیا اے۔ آ در مالک دا ہرگز نہیں چھڈدا۔ نہیں چھڈدا۔ او بڑی وار تڑا کے ویکھیا اے۔ طوطا چھڈیے جدوں وی اڈ جاندا، کئیاں چوریاں پا کے ویکھیا۔ واہ جی واہ۔ آ ڈنگ مارن نوں کدے نہیں سپ رہندا۔ سپ رہندا۔ او کئیاں ددھ پیا کے ویکھیا اے۔ تے بنا مطلب کوئی نہیں یار بندا، بڑے یار بنا کے۔ واہ، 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 لقمان۔ کیا بات۔ مسجد آکھدے نیں گھر رب دا اے۔ او بڑی وار میں جا کے ویکھیا اے۔ آ مینوں کسے نہیں آکھیا آ بہہ جا۔ بڑے متھے گھسا کے ویکھیا اے۔ واہ۔ تے گھر رب دا مومن دا قلب ہوندا۔ بے شک، بے شک۔ جنھے جنھے نجھا کے ویکھیا اے۔ ویکھیا اے۔ مزہ نہیں اللہ ہو والی تار دیا، بڑے واجے وجا کے ویکھیا اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جگ چھڈنا اوڑک قصور بندہ، ساری عمر ہنڈا کے ویکھیا۔ ہنڈا کے۔ اخیری جگ چھڈنا ای چھڈنا۔ ہاں، بالکل۔ بابے رب فیر ونڈ کر چھڈی اے نا۔ ہاں جی۔ جے کر جاگنا ای تے جاگ لئیں لبھ کامل۔ لبھ کامل۔ اوہنوں ہتھ پھڑا کے جاگیا کر۔ واہ۔ ایہہ گل۔ تے بوہے غیر دلیلاں دے بند کر کے، واہ۔ ذکر فکر جگا کے جاگیا کر۔ جاگیا کر۔ تے نقشہ پیر دا سامنے رکھ کے تے، واہ۔ آنسو درد بہا کے جاگیا کر۔ واہ۔ لگ جائے دی جاگ سردار سائیاں، اپنا آپ مٹا کے جاگیا کر۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اگے فیر بابے ہوری لکھدے نیں، آ جھڑک دئیں نہ کسے مسکین تائیں، نازک دلاں نوں چیر وی آ جاندے۔ آ جس گلی امیراں دا گزر ہووے، اوس گلی فقیر وی آ جاندے۔ ہاسے سدا نہیں سجنو کم دیندے۔ واہ جی۔ او کدے اکھیوں نیر وی آ جاندے۔ چنگے وقت جے ہون سردار سائیاں، برے وقت اخیر وی آ جاندے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ آ ذکر فکر تے عشق چرال باجھوں، او قابو نہ اے خیالاں دا چھیڑ آوے، خودی تکبر غرور تھی اڈ جاوے، کدے نہ اے نیڑ آوے۔ آ پنچھی حسن دا پھسے تے پھسے عشق دے جال اندر، او کدے نہ اے وچ گویڑ آوے، آوے تے اودوں آوے قصور مندا، جدوں ہستی دے تونبے دریڑ آوے۔ ایہہ جدوں بڈھا ہو جائے، نہ کجھ کرن جوگا ہووے، تے فیر اللہ اللہ ای کرنا تے فیر کیہڑا ہووے۔ بالکل، بالکل، بالکل۔ ہاں۔ ٹر گئے میلے والے، میلہ لگا رہیا۔ واہ۔ جی کہ میلے والے تے ٹر گئے نیں تے میلہ پیا ای لگنا اے۔ انج ای گل اے۔ جی؟ ہاں جی۔ سناؤ ہن کوئی جیہڑا نا شعر۔ او میاں صاحب آہندے نیں نا کہ میلہ میلہ ہر کوئی آکھے، تے میں وی آکھاں میلہ۔ اے جس میلے وچ میل نہ ہووے، او فیر کاہدا میلہ؟ کیا بات، سبحان۔ میلہ تے او جتھے میل ہووے۔ کیا بات، بالکل ٹھیک اے۔ تے میلے دا مطلب وی میل ای اے۔ تے جتھے میل نہ ہووے، فیر کاہدا میلہ؟ ہاں جی۔